فرما لیندے سن سرکار نو کوئی تحفہ دیندا سرکار اسے ٹائم ہی قبول فرما لیندے اے تحفے دینا اے تحفے لینا اے بھی میرے سونے نبی دی سنت نالے سونے نبی آکھے تحفے دین دے نال اللہ دلاں چ پیار پا دین دے ایک عورت آئی نا آکے سونے نبی پاک نو آندی سونے میں تواڈے واسطے چادر تحفہ لے آندا میں اندے اُتے اپنے ہاتھ دے نال اج کر کے تار دیاں لکیراں دے نال اونے اُتے ڈیزائن بھی بنائے نے اونے اپنے ہاتھ دے نال اس سونے نبی دی چادر تے ڈیزائن بھی بنائے آندی سونے تحفہ قبول فرما لو سرکار نے تحفہ پھڑیا سونے نبی نے چادر پھڑی ان کر کے چادر دی بکل مار لئی سونے دے یار سامنے بیٹھے ان کر کے نظران جم گئیاں سرکار دے مکھڑائے پاوتے کیونکہ سونے تا پہلا ہی بڑے سونے سن اُتے چادر لئی کڑائی آلی تے سونے نبی ہور پھپن لگ پہ سونے نبی ہور سونے لگن لگ پہ نا ایویں چمکن لگ پہ جویں آسمان دس تاریاں جے چن پیا چمک دائنا سرکار دا مکھڑائے میں چمکن لگ پیا اور سونے نبی ان کر کے تبسم فرمایا فرمان لگے او عبد الرحمن کہ میں بار بار میرے والے ویکھی جانا آندہ سونے اے چادر توانوں کی بھی سونی لگن رہی سونے نبی آکھے عبد الرحمن تو جانا کہ چادر میں نو مل جائے آندہ سونے میں جانا کہ تسی چادر میں نو دے دیو صحابہ دیا نظران حضرت عبد الرحمن پہ نوفتے لگ گئیاں او عبد الرحمن تو کنا مالدار او عبد الرحمن کی ڈاوڈا مدینہ پاک دا تاجر اے جدر ویکھو اٹھ تیرے چار دے پہنے عبد الرحمن یار ویکھنا نبی بانو چادر کنی سونی لگن رہی سی ان کر کے چادر کیوں منگیو حضرت عبد الرحمن بے نوف کہن لگیں اوہ مدینے والے عبد الرحمن چادران دی کمی نہیں عبد الرحمن کپڑیاں دی کمی نہیں عبد الرحمن پیسیاں دی کمی نہیں اصل جے گل ہو رہے نا ان کر کے سرکار نے چادر لئی نبی پاک دے جسم پاک دے نال یہ چادر ٹچ ہو گئی تے میں سوچے عبد الرحمن چادر مانگ لینا ہو سکتا ہے تیرے مقدری جاگ پہن جے سرکار نے چادر دے دیتی نا یہ آپ دے کفن دے اتے چادر پوا لانگا آپ دے کفن تے چادر پوا لانگا یہ چادر اپنے اتے لے لانگا کیونکہ یہ چادر سرکار دے جسم اطہر دے نال لگی یہ چادر نال لگی ہے نا یہ چادر اپنے اوپر لوانگا اللہ جہنم دی آگی حرام کر دے گا تاں کر کے میں سرکار کو اے چادر منگیے نا ایک تحفہ میرے سونے نبی ادھروں تحفہ آیا ہے نا ادھروں سرکار نے تحفہ آگے بھی دے دیتا ہے نا اے نہیں کہ تو تحفہ جرا دیوے لازمن انہوں ہی تحفہ دیو انہوں تے دینا لازمی ہے نا اے دے اپنے آنڈ گوانڈ ویکھو نا کوئی ماڑا بندہ رہندہ یتیم رہندہ غریب رہندہ جنان کوئی لبے تے مسجد خادم نو آگے خادم صاحب مولوی صاحب کاری صاحب اے کپڑے آندہ سوٹ اے میں تو انہوں تحفہ دینا چاہنا اے کپڑے آندہ سوٹ تے زوانو کاری صاحب کپڑے آندہ سوٹ تحفہ زوانو حضرت جی سن لو تحفہ دین دینال سونے نبی آکھی ہے اللہ دلان جے محبتاں پا دے گا اللہ دلان جے پیار پا دے گا ابراہیم زہری رحمہ اللہ بہت بڑے وقت امام سن اپنے کرے گائے نا اپنے بیٹے نو کہن لگے اوے پتر اوے میرے بیٹا اور آ جاندے او بندے دا پتہ کرے نا او بندہ کونے بیٹا دا باجی خیرتے ہے آندے پتر میں دے کولوں لنگیاں اے بندہ میں نو حاصل
ہس کے ملے ان مینوں ہس کے سلام بلایا اندا پتہ کر کے آنا اینوں واپس بلا کے لیا اور بیٹا ابراہیم مینوں اپنے ہاتھ نال تحفہ دینا چاہندا ہے تے جن نے تحفہ دے کے کسے مسلمان نو تانا ماریا اے بھی پتا جے کسے نو شے دے کے دسنا تانا مارنا کنا گناہ ہے پتا جے کے دس دیاں مسلمان پر آنو کسے ٹائم شادی ویاں خوشی غمی دے کپڑے دے کے کسے ٹائم بندیاں چے بے کے جتا دینا ہو جاندہ اکثر بندیاں چے بیٹھے ہوں آندہ جی حافظ صاحب کاری صاحب یار بیلی او فلانا بندہ دیکھ لو میں انہوں سوٹ لے کے دیتا سی او بندہ اندے ویاں تے میں انہوں 2 سوٹ لے کے دیتے سی ہون میرے منڈے دا ویاں ہیں ایک بھی سوٹ لے کے نہیں آیا انہوں لین دا ہی پتہ ہے دین دا نہیں پتہ اتوں بعد آندی تو تے سودے واسطے دیتا سی تو تا کاروبار دیتا سی میں دیاں گا تے دے گا اتوں بعد آندی اوے حجاں کیتی جا نمازاں پڑھی جا روزے رکھی بھی جا اللہ اللہ کیتی بھی جا قیامت تالا دن ہوئے گا رب نفسی نفسی دا عالم ہوئے گا لوکاں دے پیر ڈولا کھا رہے ہونگے جیسا ٹائم میرے سامنے آئیں گا سارے علاقے جے تو نیک شمار ہوندہ سے لیکن جیسا ٹائم میرے سامنے آئیں گا اللہ دا میں تیرے والے ویکھنا بھی کوئی نہیں یا اللہ ایتاں بڑا نیک سینوں کیوں نہیں ویکھنا یا اللہ ایتاں بڑا حاجی نمازی سینوں کیوں نہیں ویکھنا اللہ پاک فرمان گے ہے واقعی نیک سی پارے مسلمان پرانو تحفے دے کے تے بندیاں چے بے کے پانڈتا سی میں نو سارا ویکھ رہا سا کتھوں بول رہا سی اس واسطے کسے نو تحفہ دے کے کسے نال دے گوانڈی چاچے تائے دے کر شادی تے کسے موقع تے ساڑھے تے اکثر رواجے نہ شادی ہوئے تے یار نال دے گوانڈیاں دی شادی تے 2 سوٹ لے دیو ماڑا بند ہے ہوندے نا نال دا گوانڈی ماڑا ہے بیچارہ یا ملازم ماڑا ہے انہوں سوٹ لے دیتے ہیں ان دی شادی تے کتے خوشی دے موقع تھے کوئی ایسا تنازع بنیا ایسا اختلاف پیا ساریاں نیکیاں چک چوکیوں دے منہ تے مار دے اللہ دے ماریں دے منہ تے نیکیاں سود کھانا چھوٹا گناہیں مسلمان دا دل چیر رہے ہیں اس تو وڈا گناہیں جے میرے سامنے آئیں گا اللہ دے میں تیرے والے ویکھنا بھی کوئی نہیں تحفے دیا کرو مسلمان پرانو تے تحفہ بھی دینا ہے میرا اللہ راضی ہو جائے کیوں دینا ہے تحیاتہم سن لو تیانل تحفہ دینا ہے میرا اللہ راضی ہو جائے اللہ نو راضی کرن دی خاطر سونے نبی جی اسی مسلمان پرانو مسلمان ویرنو ان کر کے کپڑیاں دا سوٹ یا کوئی بھی چیز کوئی بھی دنیا دی شے پے کر کے چھپا کے نا تحفہ دیاں گے پائی جان اے میری طرف تحفہ قبول فرما لو او تحفہ نہیں ویکھنا شے ہولی یا پاری ہے سستی ہے یا مانگی ہے بلکہ نبی پاک دی سنت سمجھ کے قبول فرما لے سونا نبی آندین جن نے مسلمان پرادا تحفہ قبول کیتا تے نالے تحفہ دیتا اللہ اندہ مقام بندیاں دے دلاں چیندی محبت پا دے وے گا لوگ تعریفاں کرنگے حضرت جی سن لو اگلا عمل بھی سن لو جن دے کرن دے نال
اللہ پاک ساڈی محبت آدھے مخلوق دے دلاں چ پائے گا۔ ایک اور بھی ایتھے گل سن لو، جن دے نال آسمان تے اللہ پیار کردا ہے، اللہم اجعلنا منہم، اللہ ساڈے نال بھی تسی پیار کر لو۔ یار تسی اج آمین کیوں نہیں آکھیا؟ میں ایڈی وڈی دعا دے رہا تسی آمین آکھو۔ ہو سکتا ہے میری گنہگار دیا اے دعا عرش پاک تے بات تے پہنچے تے تواڈی آمین پہلے اللہ کو پہنچ جائے نا۔ اللہ سانو اپنا اللہ ولی بنا لے، اللہ ساڈے نال پیار کر لے، جی آمین آکھو۔ اللہ زمین تے دھرتی تے نظر ماردا ہے نا، اللہ پاک اللہ فرشتیاں نو آندا ہے جبریل او ویکھے نا شام کوڑ دی دھرتی تے ایک میرا بندہ بڑا چنگا مینوں لگن دیا ہے، اندے نال میں بھی پیار کرنا، جبریل تو بھی پیار کر تے نالے ستاں آسماناں دے فرشتیاں چے ہوکا لا دے، ستاں آسماناں فرشتیاں دے وچ آوازاں مار دے، اوے اللہ دے فرشتیوں زمین تے فلانا بندہ شام کوٹ الہ آباد قصور لاہور جے فلانا بندہ زمین تے ٹر رہا ہے نا، اللہ دا میں بھی پیار کرنا تے سارے فرشتیوں تسی بھی دے نال پیار کرو۔ ایتھے بس نہیں نا، اللہم اجعلنا منہم، اللہ فرشتیاں نوں کہن تو بعد اللہ لوکاں دے دلاں چے، اللہ بندیاں دے دلاں چے بھی اپنے اس بندے دا پیار پا دیندا ہے، اللہ لوکاں دے دلاں چے بھی محبت پا دیندا ہے۔ اللہ ساڈے نال بھی تسی پیار کر لو، اللہ سانو انہاں چے شامل فرما لو۔ اور سن لو دھیان دے نال اگلا کم کیڑا چوتھا کام بھی سن لو، اور سلام اور جنوں ملنا کھلے متھے ملن تو بعد ہس کے ملن تو بعد سلام دی پہل کرن تو بعد اور تحفہ دین تو بعد چوتھا کام کی کرنا ہے، سونے نبی پاک دا فرمان ہے، اے بھی سن لو دھیان دے نال، اے بخاری دی حدیث سنا رہے ہیں، اور اے بخاری دی حدیث دا ترجمہ سنا رہے ہیں، سونے نبی پاک دا فرمان ہے، جے چاندے ہو نا اللہ ساڑی محبت اللہ لوکاں دے دلاں چے پا دیں، حدیث پاک جے لکھے آئے نا، سونے نبی آکھے ہے کہ زیادہ بولیا نہ کرو، زیادہ بولو بولیا کنا بندیاں جے بیٹھے آن، زیادہ بولنا نہیں، مطلب دی گل کرنی ہے تے مطلب دی سننی ہے، مطلب دی گل کرنی ہے تے کئی بندے ویکھیا نا بھی آ جڑی مجلس ہی جڑی آ مجلس کئی بندیاں ویکھیا بھی اے جڑی مجلس ہو رہی اندے وچ فلاں بندے دا گلا ہو رہی ہے، او بھج کے وچ جان کے چسکے لین لی بیٹھ، ہاں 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 واقعی ایویں، ہاں ہاں تو صحیح کہہ رہے ہیں، ہاں ہاں بالکل ایویں، اللہ دا اچھا ہاں ہاں، ادھر دوجی مجلس سے گیا جندہ ایتھے گلا ہو رہا سی نا، ان دی کو اتھے تعریف ہو رہی، آندہ ہاں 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 واقعی ایویں، ہاں ہاں ہاں